جے تسی میدان جہاد اندر جے دین دا کم کرو موبائل تے سیل تے نیٹ تے گوگل تے واٹس ایپ تے فیس بک تے ٹک ٹاک تے اور دوسری گل لے وے کسے نو مذاق کر کر کے سارے اچھی بولو اینڈ تک بچانا کسے نو خود کشی دے مجبور کرنا کسے دے فیر کھولنا کسے دا حق مارنا ہوڑی بولو ڈرے کیوں جے کسے دا حق مارنا تانوں پتہ لگ گیا کہ اس بندے دے کولوں غلطی ہو گئی ہے گناہ ہو گیا فتویٰ لاؤن تو پہلے پتہ کی کرنا ہے سونے دے پانی نہ لکھی اللہ دی رحمت دے نال طالب علم دا استدلال ایک بندہ نمازی ہے دیندار ہے تیری جماعت دا عالم ہے قاری ہے حافظ ہے اللہ والا بندہ ہے اس کو غلطی ہو گئی اچھا غلطی ہوں بھی فتویٰ نا بخاری تربیت کر دیئے غلطی ہوئے تے غلطی تو فوراً بعد فتویٰ نہیں لانا او دا پچھلا ریکارڈ چیک کرنا ہے او دا پچھلا حاتم بن نبی بلتا نے جسوسی کی تھی نبی پاک دا راز آؤٹ ہے بولو بولو مکے والے انہوں جسوسی کر کے پیغمبر دے آن دی خبر دیتی صحابہ نے آکھیا گردن اتار دیو حاتم بن نبی بلتا دی حاتم ابن ابی بلتا دی گردن اتار دیو کسے نے منافق کیا آپ نے فرمایا زبانہ بند کر لو ایدہ پچھلا ریکارڈ چیک کرو ایدیاں بڑیاں خدمات نے اینے بدر دی جنگ میرے نہ لڑی ہے اللہ نے دے سارے گناہ معاف کر کے انہوں جنت دا مہمان بنا دیتا ہے تو چھوٹیاں چھوٹیاں گلاں تو ذلیل کرنا پریشان کرنا حبس دے اس موسم اندر میں کوئی تیاری نہیں کر کے آیا نہ میں کوئی عالم ہاں نہ میرے کو کوئی تیاری ہے درد دل چکی پھرنا نوجوانوں میرے آج دے خطبے تو بعد انشاءاللہ رات تک میرا پیغام پوری دنیا تے پہنچ جائے گا بالخصوص جڑے دبئی اندر رہندے ہو بیٹا یورپ اندر رہندے ہو نان مسلم کنٹریز اندر رہندے ہو تو انہوں رب دا واسطہ دے کے کہنا بچیو اسلام دی قدر کرو ٹک ٹاک تے یوٹیوب تے فیس بک تے گوگل تے مجاہد بن کے زندگی بسر کرو تو اسی میدان جہاد اندر ہو تے سارے اچھی بول کے میرے سینے ٹھنڈ پاؤ کسے دی عزت نلام کرنی جماعتی جماعت بالخصوص جڑا جماعتی ہے جڑا رشتہ دار ہے وہ یار وعدہ گھاٹا کتنے نہیں ہوندا آجی صاحب چھڈ دے یار 20 سال پرانی گل رڑکی جانا ہے